ذات والا صفات بے حد و بے پناہ درود و سلام دا نظرانے عقیدت پیش کرنے تو بعد احباب عزیز وقار پچھلے جمعۃ المبارک کے حوالے دے نال جڑا موضوع جناب دے گوش گزار کیتا سی کہ میدان کربلا تو بعد میرے آقا حسین نے کربلا تو لے کے دمشق کوفہ تے پھر دوبارہ کربلا تک نیزے دی نوک تے قرآن پڑھیا تے ثابت کیتا کہ جیڑا اسلام دے واسطے جیڑا ملت دے واسطے جیڑا حب الوطنی دے واسطے رب دی رضا دے واسطے اپنی جان دا نذرانہ پیش کر دے گا کائنات دے اندر موت قیامت تے آ سکتی ہے لیکن اس بندے دا نام ختم ہونا ایک پاسے بندہ مر بھی نہیں سکتا حب الوطنی واسطے اسلام دے واسطے اپنے نبی دے واسطے خدا دے واسطے اسلام دے واسطے جڑا بندہ اپنی جان دا نذرانہ پیش کرے گا یہ تو ساڈے سامنے ہے نا وہ اعضاء کٹے گئے نے وہ سر علیحدہ ہو گیا ہے سر علیحدہ ہو گیا ہے بازو علیحدہ ہو گئے نے جسم دے ٹکڑے ٹکڑے ہو گئے نے لیکن رب فرماتا ہے خبردار ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات رب نے فرمایا خبردار انہاں نو مردہ نہ آکھیا جے میں کہ مولا ہور کی آکھیے ساڈے سامنے سر کٹیا گیا ہے بازو کٹیا گیا ہے مٹی پی گئی ہے مولا قبر بن گئی ہے رب نے فرمایا ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ اموات رب نے فرمایا خبردار تسی مردہ کہن دی گل تے رہ گئی ایک پاسے اے مردہ گمان بھی نہیں کرنا مولا کیوں فرمایا بل احیاء عند ربہم یرزقون رب نے فرمایا او زندہ نے رب انہوں رزق بھی عطا کیتا جاتا ہے یار ویکھو قرآن کی کہہ رہا ہے ساڈے سامنے کوئی میت ہو جائے بندہ فوت ہو جائے میت ہو جائے کسے دی تے اسی آکھدے بندہ مر گیا لیکن قرآن بلکہ ساڈے پاک فوج دے یا جتنے بھی نوجوان شہید ہوندے نے انہاں نوں وردی دے وچ ہی اسی طرح ہی بلکہ قرآن نے حدیث مبارکہ دے اندر جدو بندہ شہید ہو جاوے اسلام دی خاطر ملک دی خاطر دین دی خاطر حب الوطنی دی خاطر رب دی خاطر خبردار انہاں دے کپڑے نہیں اتارنے جس لباس دے اندر ہے نہیں اس لباس دے اندر اور انہاں دا جنازہ نہ بھی پڑھو گے تے رب العالمین نے انہاں دی بخشش فرما دیتی ہے اور سنو ذرا ایک نقطہ سنو موت جدو آتی ہے کنی تکلیف ہوتی ہے میری سرکار نے حاجی صاحب مثال دے کے سمجھایا کہ مل دا کپڑا ہوئے تے جناب خاردار ٹہنی تے پا دیتا جائے حضور نے فرمایا پھر انہوں کھچیا جائے وہ کداں لیرو لیر ہو جاندے تاگے ہو جاندے نے حضور فرماؤندے نے اسی طرح انسان دی کنڈیشن ہے جدو انسان دی روح جڑی ہے جسم تو جدا ہوندی ہے بالکل اسی طرح جویں کپڑے دی حالت ہوندی ہے نا وہ جسم دی حالت ہو جاندی ہے اے الفاظ دے وچ تکلیف بیان کیتی نہیں جا سکتی تے جے چاہندے ہو اس تکلیف تو بچ جائیے پھر سانو رستہ دیتا ہے مالک نے مولا کی رستہ ہے فرمایا میرے نام تے شہید ہو جایا جے اپنے وطن تے قربان ہو جایا جے میرے مصطفیٰ دے نام تے قربان ہو جایا جے یہ تکلیف تے رہ گئی ایک پاسے مولا ہوئے گا کہ میری سرکار نے فرمایا جدو بندہ رب دے رستے شہید ہو جاندہ ہے رب دے رستے پہرا دیندہ ملک دی حفاظت کر دیا اسلام دی حفاظت کر دیا دین دی سرحد دے پہرا دیندیا شہید ہو جاوے حضور فرماؤں جنہ کیڑی دے دندی وڈن دا اللہ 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 کیڑی دندی وڑ دی ہے نا انسان نو کیڑی جنی تکلیف ہوندی حضور فرماؤندے اونی بھی نہیں ہوندی بخاری مسلم سیاستہ دی حدیث ہے کیڑی انسان نو دندی وڈے حضور فرماؤندے جنی تکلیف ہوندی ہے نا اینی بھی نہیں ہوندی عرض کیتا حضور ہو کیوں تاجدار کائنات والی بطحا آمینہ دے راج دلارے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرماؤندے نے شہید دے خون دا قطرہ زمین دے بعد دے وچ گردا ہے رب العالمین جنت دا مقام انہوں دکھا دیتا ہے وہ دی بخشش فرما دیتا ہے انہوں نجات عطا فرما دیتا ہے سونیا ہور کی ہوندا ہے میرے آقا فرماؤندے نے ادھر او دے گردن تے چھری چل دی ہے تلوار چل دی ہے ادھر گولی او دے جسم چ لگی ادھر جسم چ اٹیچ ہوئی ادھر اسرائیل روح پرواز کرنے واسطے لے کے تشریف لے کے آ رہے ہیں روح پرواز نہیں ہوئی ادھر دے گولی لگ گئی چھری لگ گئی نیزہ لگ گیا تلوار لگ گیا جناب رب العالمین حجاب اٹھا کے اپنی زیارت تو جناب انہوں بہرامار فرماؤں ہے حضور فرماؤں نے جے دے سامنے رب دا دیدار ہوئے انہوں تکلیف کتھے ہو رہی ہے
جدو رب دا دیدار ہوئے گا انہوں تکلیف کتنے ہونی. اس واسطے جہڑیاں تکلیفاں سانو موت دے وقت آؤندیاں نے نا رب نے ساڈے تے راہواں ہموار کیتیاں نے. اسلام دے واسطے قربان ہو جائیے, دین دے واسطے قربان ہو جائیے. بلکہ آؤ ذرا امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں, میں احادیث مبارکہ دے وچوں یہ بات اسی ثابت کرنی ہے کہ جڑا بندہ اسلام دے واسطے اپنی جان دا نذرانہ پیش کر دے گا, جڑا بندہ اسلام دے واسطے رب دی رضا دے واسطے حب الوطنی دے واسطے اپنی جان دا نذرانہ پیش کرے گا, تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے اوپر نازل ہونے والا کلام مقدس رب فرما رہے ہیں وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ. رب فرماتا ہے خبردار انہاں نوں مردہ نہ آکھیا جے. دوسری آیت کریمہ دے اندر مالک کائنات نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. رب فرماتا ہے مردہ کہنا تے ایک پاسے رہ گیا, خبردار مردہ گمان بھی نہیں کرنا. میں کہ یا اللہ جسم کٹیا گیا ہے, سر کٹیا گیا ہے, ہاتھ کٹے گئے نے, ہر چیز علیحدہ ہو گئی ہے, مولا کیوں؟ رب نے فرمایا خبردار تسی انہاں دی زندگی نو سمجھ نہیں سکدے, تسی جناب تواڈے گمان دے اندر نہیں آ سکدا, تواڈے سوچ وچار دے اندر نہیں آ سکدا, تیرے عقل تے شعور دا برتن چھوٹا ہے. بل احیاء عند ربهم یرزقون. رب فرماوندا ہے جڑا میرے نام تے قربان ہو گیا رب العالمین فرماوندے نے او زندہ بھی ہے, اونوں مردہ بھی نہیں آکھنا, بلکہ اے رب العالمین فرماوندے نے یرزقون, رب انہاں نوں رزق عطا کردا ہے. جدوں حضرت سیدنا جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ جنگ موتا دے مقام دے اوپر شہید ہو گئے نے, مسلمانہ جاگ کے جملہ سنی. مسلم شریف بخاری شریف دیگر کتب کے اندر روایت موجود ہے. نبیوں دے تاجدار صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا, امام الانبیاء نو پتہ چلیا کہ میرے چچے دا ویر میرا ویر جناب جعفر طیار شہید ہو گئے نے. امام الانبیاء نے فرمایا میرے صحابہ عرض کیتا حضور حکم ہوے, فرمایا آؤ چلیے جعفر طیار دے گھر بچیاں دے نال تعزیت کر کے آئیے, بیوی دے نال تعزیت کر کے آئیے, تاکہ پتہ چل جائے اسلام کے اندر ہمدردی کا قانون کتنا زبردست ہے. اگر کسی تے جناب کوئی مصیبت آ جائے دوسرا مسلمان ویروں کی ہمدردی کرنے واسطے چلا جایا کرے, ہمدردی واسطے جایا کرے. جب ہمدردی واسطے جائے گا رب العالمین دکھ کم کر دے گا. امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم جدو حضرت سیدنا جعفر طیار دے گھر گئے نے, انہاں دے بچیاں نو پیار کیتا. پھر پیار اسی کسے نہ کریے تے جناب ساڈے پیار دا انداز وکھرا ہے. کوئی بزرگ پیار کرے تے انہاں دے پیار دا انداز وکھرا ہے. تے جتھے پیار کرنے والا مدینے دا تاجدار ہوے, او جڑا پیار کرنے والا ایڈا سخی ہوے جنوں جناب کافراں دا دکھ بھی جناب مار دے, جڑا کافراں دیاں عورتاں دے وزن چک کے جناب انہاں دے گھر چھڈ کے آوے, پھر وہ نبی جناب کتنی محبت دے نال پیار کرنے والا ہوئے گا. وہ پیار اس انداز میں امام الانبیاء نے کیتا, وہ لوگ سمجھ گئے. جدوں میرے آقا نے جناب جعفر طیار دے بچیاں نال پیار کیتا, انہاں دی اہلیہ محترمہ دی اکھاں دے وچوں انسواں دے قطرے جاری ہو گئے. رو کے عرض کردیاں نے مدینے دے لاڑیا مینوں انج پیا لگدا ہے جویں میرے بچیاں دا باپ جڑا ہے شہید ہو گیا ہے. امام الانبیاء دی اکھاں دے وچوں انسواں دے قطرے جاری ہو گئے نے. چھم چھم میرے آقا روندے نے پے. میرے آقا فرمایا ہاں میرا ویر جناب جعفر طیار شہید ہو گئے نے. میرے آقا نے بچیاں نو پیار کیتا, دلاسا دیتا. جناب میرے امام الانبیاء نے انہاں دے واسطے درجات دی بلندی دے واسطے دعا کیتی. تے میرے آقا مسجد نبوی شریف کے اندر آ گئے. ہن توجہ کرے آجے شہید زندہ کیویں نے, ساری سوچ تو بالا تر کیویں. ادھر میرے آقا جناب انسو بہا کے کچھ دن بعد جو مسجد نبوی دے اندر بیٹھے نے, صحابہ دا مجمع لگا. امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلام بھی بیٹھے ہوئے نے. میرے آقا نے آسمان وال نظراں اٹھائیاں نے. جدوں آسمان وال نظراں اٹھائیاں میرے آقا نے فرمایا وعلیکم السلام وعلیکم السلام وعلیکم السلام. جدوں میرے آقا نے سلام دا جواب دیتا, صحابہ عرض کردے نے سونیا سلام کرنے والا نظر نہیں آیا, سلام کرنے والا نظر نہیں آیا, لیکن تسی جواب ارشاد تے فرماؤندے ہو. پھر میرے آقا نے چند لمحیاں تو بعد مسکرانا شروع کر دیتا. میرے آقا نے فرمایا میرے صحابہ تواڈے دو سوال نے, پہلا یہ ہے کہ سلام کینے کیتا, دوسرا یہ ہے مسکراؤن دی وجہ کی ہے. امام الانبیاء نے فرمایا میرا ویر جناب جعفر طیار رب العالمین نے انہاں نو جناب سبز رنگ دے پرندیاں دے اندر انہاں دی روحاں نو پا دیتا ہے. وہ آسمان تے جتھے بھی چون جدوں بھی چون اڑدے جاندے نے. میرے آقا نے فرمایا اس واسطے کہ رب دا قرآن گواہ ہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ.
रब ने फरमाया कि शहीद जिंदा है तो मेरा वीर जनाब प्रवास करता कोलों दी लंघिया, मेरा वीर प्रवास करता कोलों दी लंघिया, उन्हें मैनू सलाम आखिया, मैं उन्हें सलाम का जवाब देता है। हज़रात पता चलिया जो कोई बंदा किसी को सलाम आखे मेरे आका की सुन्नत मुबारक है उन्होंने सलाम का जवाब देना। मेरे आका ने अर्ज किया सोने हुण मुस्कुराउण की वजह की है कि जनाब उत्थे रोंदे ने इत्थे मुस्कुराउंदे ने। मेरे आका ने जड़ा जवाब दिता इमामुल अंबिया फरमाया जो कोई अपना प्यारा विछड़दा है फिर आंसू ते आई जाते हैं, फिर रोना ते आई जाता है, फिर गमगीन ते दिल हो ही जाता है, लेकिन जो अपने प्यारे मिलते हैं रब्बुल आलमीन की तरफों फिर खुशियां दे जनाब मुस्कुराहट ते हासे निकल आउंदे ने। मेरे आका अलैहिस्सलाम इस हदीस मुबारक तो पता की चलिया शहीदां दियां रूहां जेड़ियां ने रब्बुल आलमीन ने जनाब सबज रंग दे परिंदियां दे अंदर रखियां ने। बल्कि बड़ा मरूफ वाक़या मैं पेश करता जावां। हज़रत हुज़ैफा रज़ियल्लाहु तआला अन्हु मुसलमानों दरियाए दजला दे किनारे दो सहाबा दी जनाब कब्रां ने। जनाब हज दा मौसम करीब आने वाला है। हज़रत हुज़ैफा बिन यमान रज़ियल्लाहु तआला अन्हु जनाब मक्के दे मुफ्ती दी ख्वाब के अंदर आए ने। आके आखिया मक्के दे मुफ्ती साडे कब्रां दे अंदर पानी आ गया है, साडियां कब्रां दी मज़ार चेंज कीते जाण। ये कौन पिया कहंदा है? हज़रत हुज़ैफा बिन यमान जिहड़े एक जंग दे मौके दे उपर शहीद होए ने। मुफ्ती आज़म ने जनाब फैसला कीता ये किवें हो सकदा है जनाब, मेरी ख्वाब के अंदर हो सकदा है ख्वाब झूठा भी होवे। दूसरा दिन फिर आया, आपने फरमाया मक्के दे मुफ्ती तेनू पता क्यों नहीं चलदा मैं मुस्तफा दा सहाबी हुज़ैफा बिन यमान हां, जो साडियां कब्रां दे अंदर दरियाए दजला दा पानी आ गया है, साडे मज़ार चेंज कीते जाण। 3 दिन ख्वाब आया। मुफ्ती ने जनाब सारे दे नाल फैसला किया। जो फैसला करके गलबात तैयार कर रही तैयार करके उन्हें आख्या चलो अगर यही बात है फिर हज का मौसम करीब है, लोग जो हज करने वास्ते आएंगे उत्थे ऐलान किया जाएगा फलां तारीख को जनाब सहाबा कराम दे मज़ार चेंज करांगे, उन्होंने मज़ार चेंज करांगे जिन्होंने इस्लाम के वास्ते जनाब कुर्बानियां पेश की ने। इत्थे मैं नुकता भी पेश करांगा। नबी दियाल का मुकाम की है, नबी हसनैन करीमैन का मुकाम की है, हज़रत सैयदा फातिमा ज़हरा दे बच्चियां का मुकाम की है जिन्होंने 6 महीने दाली असगर मैदान करबला के अंदर कुर्बान करके मुसलमानों सानू एडा प्यारा माहौल प्रोवाइड किया है। जनाब वक्त आ गया, ऐलान हो गया, लोग हाजिर हो गए ने दरियाए दजला के किनारे ते मज़ारां नूं जनाब खोलिया गया। जो मज़ार खोले ने तवज्जो करिया जे जरा उत्थे साइंसदान भी मौजूद ने, उत्थे मुसलमान भी मौजूद ने, उत्थे जनाब हिंदू भी मौजूद ने, अंग्रेज बड़े बड़े डॉक्टर मौजूद ने। जो हज़रत हुज़ैफा बिन यमान दा जिस्म अज़हर स्ट्रेचर से पाने वास्ते स्ट्रेचर कोल किया गया, किसी बंदे को हाथ लाने की जरूरत पेश ना आई, खुद ब खुद जिसम जड़ा है स्ट्रेचर के उपर आ गया। हज़रात वला तकूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाहि अमवात, रब दा कुरान है साडी बात नहीं, रब दा वादा है मेरे नाम ते कुर्बान होके वेखते सही, अपने मुल्क ते कुर्बान होके वेखते सही, मुस्तफा दे दीन दे उपर कुर्बान होके वेखते सही। जे मैं तेनू क़यामत तक महफूज ना रखा तो मैनू रब के ने आखना है। एक साइंसदान वधिया, एक साइंसदान अगे वधिया, उन्हें जनाब हज़रत हुज़ैफा बिन यमान दियां अखां खोलियां। जो अख खोली तो जनाब एक नूर की लाट निकली, बेहोश होकर जमीन ते गिर गया। जो होश आया कहन लगा इत्थे सब तो वड्डा मुफ्ती मुसलमाना का केड़ा है? उन्हें आख्या साडे मुफ्ती आज़म फलां जगह ते मौजूद ने। आख्या कलमा पढ़ा के मुसलमान किया जाए। उन्हें आख्या वेख्या की है? कहन लगा 6 घंटे तो बाद इंसान दियां अखां दा नूर खत्म हो जाता है, लेकिन कई 100 साल हो गए ने अज भी अखां दा नूर उसे तरह ही मौजूद है। अज भी नूर उस तरह ही मौजूद है। जेडे फौत हो जाते हैं अखां का नूर 6 घंटे बाद खत्म हो जाता है, लेकिन नूर उस तरह ही मौजूद है। हज़रात इत्थे कंपैरिजन करता जावा, हज़रत हुज़ैफा बिन यमान मुस्तफा दा खून नहीं, हज़रत हुज़ैफा बिन यमान के अंदर मेरे अली मुर्तज़ा शेरे खुदा दा खून नहीं, हज़रत हुज़ैफा बिन यमान के अंदर जनाब सैयदा तैयबा ताहिरा आबिदा ज़ाहिदा राकिया आलिमा फाजिला हसनैन करीमैन दी वालिदा मुहतरमा दा खून नहीं, हज़रत हुज़ैफा बिन यमान मुस्तफा दी आल दे विचों नहीं, हज़रत हुज़ैफा बिन यमान इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दे खानदान दे विचों नहीं। सिर्फ इस्लाम दे ऊपर जान दा नजराना पेश कीता है ते 1400 साल बाद भी जिस्म दिता है। हज़रात ये ते उन्हां दा मुकाम है जेड़े बुगाने आके इस्लाम दे ऊपर जाना दा नजराना पेश करते हैं पे। फिर जिन्हां दे मुतल्लिक इमामुल अंबिया ने फरमाया होवे अल हसन वल हुसैन सैयदा शबाब अहले जन्नत, लोगों जिन्हां ने हुसनैन करीमैन नूं राज़ी कीता उन्हें मैं मुस्तफा नूं राज़ी कीता। जड़ा मेरे मुस्तफा दा खून होएगा उन्हां दा शान ते मुकाम की होएगा। असी क्यों ना कहिए कि उम्मत नूं वसा छड्डिया
امت دے امیران جی امت نو بسا وسایا ہے نا سانو اسی تے اسلام دے واسطے چند روپیہ نہیں قربان کر سکتے انہوں نے 6 مہینے دا علی اصغر قربان کر دیتا اپنے بچے قربان کر دیتے ویر قربان کر دیتے سارا کچھ قربان کر کے امت نو بسا چھڈیا امت تے امیران اسلام نو رنگ چھڈیا زینب تے ویراں اسلام نو رنگ بلکہ آخری گل امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں دو گلاں مختصر وقت دے اندر سن دے جاؤ جدو امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسے حضرت امام علی مقام جناب امام حسین دا سر مبارک جدو میدان کربلا دے وچوں کوفہ دے میدان دی طرف لے کے جاندے نے پے دمشق دی طرف لے کے جاندے نے پے پچھلا جمعہ مبارک دے اندر کیتا ہے جناب جڑا بندہ ویکھدا ہے جناب سن کے مسلمان ہو جاندا ہے بلکہ ایک جگہ دے اوپر ایک قاری قرآن مقدس دی آیا کریمہ پڑھدا ہے پیا آپ نے جناب بول کے دسیا ہوئے خبردار حافظ قرآن خاموش ہو جا ہلے قرآن دی حفاظت کرنے والے باقی نے تو قرآن دی آیت غلط پیا پڑھنا ایک جگہ دے اوپر جناب ایک پادری کھلوتا ہے جناب انہیں کی ویکھیا جناب کچھ قافلے جاندے نے پے انہاں دے اوپر جناب کچھ سرے مبارک نے تے ایک سر دے وچوں قرآن مقدس پڑھن دیاں آوازاں پیاں ہوندیاں نے اس یہودی پادری نے آکھیا ہے سرکار ہے انہیں آکھیا ہے مسلماناں دے آخری نبی دے نواسے دا سارے وہ جناب نعرہ مار کے کہنے لگا جلدی کرو کلمہ پڑھا کے مسلمان کر دے دو اگر وہ نبی جھوٹا ہوندا تے او دا نواسا جنیزے تے قرآن نہ پڑھدا ایک کڈیاں عظمتاں شاناں نے آخری گل بڑی معروف ہے لیکن میں صرف سبق دین واسطے اپنے اندر جناب قوت برداشت پیدا کرنے واسطے گل سن لو اپنے موضوع کے حوالے دے نال تاکہ پتہ چل جائے نبی دی حال دا صبر کی ہے تے ساڈا صبر کی ہے حضرات بڑی معروف گل ہے صرف سبق دین واسطے اشارہ کر کے بات کو ختم کر دیا گے جدو امام الانبیاء تاجدار مدینہ دے یہ نفاذ نفوس قدسیہ مدینہ شریف کے اندر آئے نے تے جناب مختار سقفی نے لب کے جناب اہل بیت اتحاد دے قاتلاں نوں مارنا شروع کیتا تے کی ہویا جناب علی اکبر دا قاتل دوڑیا تے مدینہ شریف دے اندر آ گیا دروازہ کھڑکایا انہوں نہیں پتا ہے دروازہ جناب امام علی مقام دے پتر جناب زین العابدین دا دروازہ ہے جدوں دروازہ کھولیا تے میرے سامنے امام نوں کھلودیاں ویکھیا انہیں آکھیا جناب امام مینوں پناہ چاہیے میرا امام اندر لے گیا جناب صبر دا جناب دامن ہاتھ دے وچوں نہیں چھڈیا جدوں جناب سیدہ زینب دی گودی دے اندر سر رکھیا تے امام دیاں چیخاں نکل گئیاں نے حضرت سیدہ زینب نے پوچھا میرے ویر یہ میرے پتر کی گل ہے عرض کیتا پھوپھی اماں جنہاں نے میدان کربلا دے اندر میرے ویر علی اکبر نوں شہید کیتا ہے اج ساڈے دروازے تے پانی منگن آ گئے نے فرمایا بیٹا پھر پانی نہیں دودھ تے شہد دا شربت پیش کیتا جائے جدوں دودھ تے شہد دا شربت پیش کیتا 40 دنوں بندہ میرے امام دے کول رہیا 40ویں دن کہن لگا امام مینوں اجازت دے دے آپ نے اپنا بہترین گھوڑا ہن ذرا ایتھے جناب برداشت دا دیکھتے جاؤ چاچا بھتیجے دے سامنے آ جائے بھتیجا نہیں ویکھدا میرا باپ جائے چاچا نہیں ویکھدا میرے بھرا دا پتر ہے پانچا نہیں ویکھدا میری ماں دا بھرا ہے ایک دوجے نوں نہیں ویکھدے لیکن ادھر جناب صبر ویکھو نا ذرا میدان کربلا والیاں دا صبر ویکھو تاکہ سانوں پتہ چل جائے انہاں نے جڑیاں بہادریاں کیتیاں نے کڈا جناب انمول موتی ساڈے تے جناب نچھاور کیتے نے توجہ کرے اج ذرا 40 دن تو بعد بہترین گھوڑا پیش کیتا ایک درم و دینار دی تھیلی پیش کیتی اس تو بعد جناب کھانا پیش کیتا 40 قدم میرا امام چھڑن واسطے گیا جدوں 40 قدم چھڑ کے تھاپی دے کے پیچھے آن لگا امام نوں عرض کردا امام لگدا تو مینوں پہچانیا نہیں آپ دی اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے فرمایا پہچان تے میں تینوں اودوں ہی لیا سی جدوں تو میرے کو آ کے پانی منگیا سی ظالماں ویراں دے قاتل کدوں بھلیا کردے نے ہاتھ بن کے عرض کردا امام ایڈیاں سخافتاں فرمایا اسی مصطفیٰ دی آل تو یزیدیاں دی طرفوں سی آخری جملہ اپنے بیان دا جناب میرے امام نے فرمایا جو تو اپنے وڈیاں دے کولوں سکھیا تسی ساڈے نال میدان کربلا دے اندر او کیتا جو ساڈے مصطفیٰ نے سانوں دسیا سی تواڈے نال او کیتا آخری گل ہن اگر بندہ عدم برداشت دا شکار ہو جائے یہ مطلب ہے ساڈے وڈیاں ساڈی تربیت نہیں کیتی اسی طرح ہی ہے نا تے جے بندہ صبر کرے ہر میدان دے اوپر صبر کرے تے
تو یار واضح ثبوت میں پیش کیتا ہے کہ جناب بھرا دا قاتل سامنے کھلوتا ہے تو پھر بھی نوازیا جا رہا. اینوں کہندے نے حسینی کردار، اینوں کہندے نے کریم آقا علیہ الصلوۃ والسلام حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اسوہ کامل دی بہترین مثال. اگر تواڈے نال کوئی ظلم کر بھی لوے تے مالک دی رضا واسطے انہوں معاف کر دیا جے. مالک تے ہے نا، وہ مالک دے اوپر ڈورا سٹو تو صحیح سے پتہ چلے اٹھ باندھ کمر کیوں ڈرتا ہے، پھر دیکھ خدا کیا کرتا ہے. اللہ سانو اسوہ حسینی اور اسوہ رسول پاک صلی اللہ علیہ وسلم دے اوپر اللہ تعالیٰ استقامت عطا فرمائے اور سانو انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے.